بدنام زمانہ فاسٹ فوڈ ریسٹورنٹ میکڈونلڈ دے بارے انکشاف ہویا اے کہ اوہ بُسیا تے مضر صحت گوشت استعمال کرن دا پرانا تے عادی مجرم اے۔ کجھ عرصہ پہلاں جد چین دی وڈے پیمانے تے مضر صحت گوشت ایکسپورٹ کرن والی کمپنی ہوسی نوں سیل کیتا گیا تے اودوں ایہہ وی پتہ لگا کہ ایہو ای کمپنی میکڈونلڈ پاکستان نوں وی گوشت مہیا کردی اے۔ بدقسمتی ویکھو کہ میکڈونلڈ پاکستان نے جیم کارپوریشن تے سیزا پرائیویٹ لمیٹڈ دے ذریعے ایسے کمپنی توں صرف 2 مہینیاں دے دوران 112 ٹن گوشت امپورٹ کیتا۔ مضر صحت تے بُسے ہوئے اس گوشت نوں میکڈونلڈ نے اپنیاں مختلف مصنوعات دے وچ استعمال کر کے گاہکاں نوں ویچ چھڈیا۔ کسے نوں کی پتہ کہ اوہ مزے دے ناں تے کی کھا رہیا اے۔ اس توں ودھ وڈا سوال ایہہ وے کہ چین توں درآمد کیتا گوشت حلال ہے وی سی کہ نہیں؟ ہوسی کمپنی چ کیہڑے اسلامی اصولاں دے تحت ککڑیاں ذبح کیتیاں جا رہیاں سن؟ تے ذرا سوچو، لوک میکڈونلڈ ریسٹورنٹ دے وچ کی کجھ نہیں کھا گئے۔